بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ جناب محترم، جتنے کہ عوام مینوں براڈ تے ویکھدے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ اور جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، انہاں نوں کہواں گے جی آیاں نوں، جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آہندی توں مینوں منہ کڈھ، میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کوئی وی نہیں ہونی۔ پنجابی وسیب یوٹیوب چینل روزانہ پاکستانی ٹائم دے مطابق جناب 8 بجے رات نوں اور دن نوں 8 بجے جناب میں تہاڈی خدمت وچ لے کے حاضر ہو رہیا ہاں۔ اور امید کرنا کہ تسی بالکل خیر و عافیت نال ہوسو۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ آواز کس طریقے دی آ رہی ہے، تصویر کس طریقے دی آ رہی ہے، کی اس براڈ دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچیا جناب، مینوں ضرور آگاہ کر دینا۔ جی آیاں نوں، خوش آمدید۔ جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، براڈ لائک کر دینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل، اس توں علاوہ اک اپنا چینل ہے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ آواز بالکل ٹھیک آ رہی جی، ماشاءاللہ۔ سب توں پہلے جناب محمد فیاض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں، تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ نوٹیفکیشن نہیں آیا۔ اچھا، نوٹیفکیشن تہاڈے تیکر نہیں گیا۔ یوٹیوب دا نوٹیفکیشن آکھدے پئے نیں کہ ساڈے تیکر نہیں آیا۔ دوسرے نمبر تے کون تشریف فرما ہوئے نیں جناب؟ آ جاون وچ میدان دے، کافی لوکاں دا انتظار ہے۔ جیویں میری یوٹیوب فیملی اکٹھے سی، ساڈا اکٹھ ہوندا تے جناب گل بات نوں لے کے اگے جانے آں۔ اور ہمیشہ دی طرح گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ جناب، اس طریقے دی ساڈی کوئی گل بات ہونی ہے۔ براڈ کس طریقے چل رہی، سموتھ چل رہی یا رک رک کے چل رہی ہے، ضرور دس دینا۔ صبح دی جیہڑی براڈ ہے، میں جدوں وی آن کیتی تے جناب اوہ براڈ رک گئی اور بعد وچ مینوں ڈیلیٹ کر کے دوبارہ آنا پیا۔ میرے کول کافی ساری شاعری وی ہے جناب، تے انشاءاللہ تعالیٰ اوہ وی شامل کرنی ہے۔ اور جتن تیکر میری آواز جا رہی، جتن تیکر مینوں لوک سن رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ دوسرے نمبر تے میرے پیارے بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، جنہاں دا تعلق سیالکوٹ دی سرزمین دے نال ہے، اوہ تشریف فرما ہوئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہے جناب؟ محمد ثقلین سیالکوٹی صاحب، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت خداوند کریم کولوں نیک مطلوب ہے۔ آکھدے پئے نیں، سنتے کانوں، دیکھتی آنکھوں اور سنتے کانوں آپ کو محمد ثقلین سیالکوٹی دا سلام پہنچے جی۔ وعلیکم السلام۔ جتنے کہ آپ براڈ تے ہو جناب، سارے کمنٹ کر کے اپنے ہون دا احساس وی دینا اور براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ غالباً عرصہ 6 سال ہو چکا جناب اس تے ورک کردے ہویاں۔ کدی کدی دل ہولا کر جائیدا ہے کہ جناب ایہہ بوسٹ نہیں کر رہیا، کیونکہ خیال T V YouTube channel monetise وی ہے، تو اس تے ارننگ نہ ہون دے برابر ہو رہی، کیونکہ اس تے ویوز ہی نہیں آ رہے۔ اور پنجابی وسیب وی، ایہدے اُتے وی مینوں 5-6 سال ہو گئے نیں ورک کردیاں پیاں، اور اسی جناب 1700، 1500 سبسکرائبر اسی گین کر سکے ہاں۔ ساڈے کول شاعری ہے جناب، میں شاعری دا مڈھ اج بنھ رہیا تے تسی اج شاعری سننی ہے تے جناب تسی واقعی ہی لطف اندوز ہونا ہے۔ حمدِ باری تعالیٰ توں اج دے جناب پروگرام دا اسی مڈھ بنھ رہے ہاں۔ کیہڑے کیہڑے لوک مینوں ویکھدے پئے نیں، کیہڑی کیہڑی جگہ توں ویکھدے پئے نیں؟ جیہڑے لوک نویں ہوسن جناب، چینل نوں سبسکرائب کر دینا، جیہڑے لوک پرانے نیں میرے نال، اینوں لائک کر دینا اور اس توں علاوہ خیال ٹی وی تے ضرور جانا۔ ربا تیری اچی شان، آج ساتھ ساتھ خیال ٹی وی پر براڈ شروع کر لیں۔ بالکل جی، میں خیال ٹی وی تے براڈ شروع کرنا چاہ رہیا۔ میری یوٹیوب فیملی دے نال مشورے دے نال ہی کرنی ہے کہ اگر تسی محمد ثقلین سیالکوٹی صاحب، محمد فیاض عطاری صاحب اور دیگر جتنے کہ میری یوٹیوب فیملی دا حصہ نیں، ساریاں نوں جناب گزارش ہے کہ آئندہ واسطے اسی جیہڑی صبح دی براڈ ہوئے گی نا، تہانوں اسی خیال ٹی وی تے نظر آئے گی جناب، ضرور تسی اس تے تشریف لے کے آنا۔ خیال ٹی وی یوٹیوب چینل، صبح بخیر پاکستان پروگرام آپاں خیال ٹی وی دے راہیں کراں گے، انشاءاللہ تعالیٰ تسی ضرور تشریف لے کے آ جانا۔ ربا تیری اچی شان، اس توں ودھ کے توں رحمان، پرتاں اندر پرتاں نیں، ویکھاں جد میں کل جہان، اور تک تک تیری رحمت نوں ہوندا جاواں میں حیران۔ پنکھ پنکھیرو پھل کلیاں، ہر دم تیرے نغمے گان، اور تیرے در نوں ویکھ لواں، پورے ہو جاندے ارمان۔ تیرے در نوں ویکھ لواں، پورے ہو جاندے ارمان۔ اور اک نعت رسول مقبول وی اے، اوہ وی سماعت کرو۔ اس توں بعد اسی جناب گلاں باتاں رسماں دیاں رواجاں دیاں فیر آپاں شروع کراں گے۔ سوہنے دی گل بات لکھاں، جی کردا اے نعت لکھاں، نور دے سوہنے ورقے اتے اوہدی سوہنی ذات لکھاں، عرش معلیٰ دا دیدار، بختاں والی رات لکھاں۔ اور اوہدے صدقے جو ہوندی رحمت دی برسات لکھاں، اس توں صدقے واری اج ہوندی کل کائنات لکھاں۔ جناب، بے حد شکریہ۔ اپنا آغاز ہو چکا ہے جناب شاعری دا وی اور اس توں علاوہ گلاں باتاں دا وی۔ محمد ثقلین سیالکوٹی، محمد فیاض عطاری صاحب جناب ساڈے نال نیں۔ تہاڈا بے پناہ شکریہ تہاڈا، تسی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ کافی لوک آ رہے نیں، جا رہے نیں، ساریاں نوں چاہیدا تھوڑی دیر رک کے جناب براڈ دا مشاہدہ کرن اور اس توں علاوہ ایہنوں لائک we کر دین، سبسکرائب کر لین۔ سبسکرائب کرن نال کوئی وی نقصان نہیں ہونا، نہ کوئی لائک کرن نال نقصان ہونا ہے۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اس تے انشاءاللہ تعالیٰ مشورہ ہی ہے تہاڈے نال کہ جیہڑا صبح بخیر اسی پروگرام کردے ہاں، اسی کی خیال ہے کہ خیال ٹی وی دے راہیں اگر کیتا جاوے تے زیادہ بیٹر رہے گا، کیونکہ خیال ٹی وی فریز ہوندا جا رہیا۔ دوبارہ اک واری تے میرے نال محمد عباس بھٹی، محمد شوکت بھٹی اور باقی دیگر احباب نے تعاون کر کے اوہنوں فریزنگ وچوں باہر کڈھوایا، لیکن ویڈیو نہ اپلوڈ ہون دی وجہ توں دوبارہ اوہ اسے طریقے ہوندا جا رہیا۔ سارے دوستاں نوں گزارش ہے، خیال ٹی وی یوٹیوب چینل نوں اپنے خیال وچ رکھو۔ سپ دا زہر انساناں وچ، مٹھڑے بول زباناں وچ، اج وی ظالم تگڑا اے، یوسف نے زنداناں وچ۔ اج وی ظالم تگڑا اے، یوسف نے زنداناں وچ۔ اور جگ دی ظلمت دسدی اے، جگ دی ظلمت دسدی اے، ٹٹ گئے تیر کماناں وچ۔ جگ دی ظلمت دسدی اے، ٹٹ گئے تیر کماناں وچ۔ چار چفیرے چپ دا شور، قیدی لوک مکاناں وچ۔ تینوں رستہ دسے گا، ویکھ ذرا آسماناں وچ۔ تینوں رستہ دسے گا، ویکھ ذرا آسماناں وچ۔ اج میں زیادہ توں زیادہ شاعری شامل کرنی ہے اور میرے باقی دوست وی تشریف لے کے آ جاندے نیں، اوہ وی اپنی جناب گلاں باتاں سوہنیاں سنکھیاں ساڈے نال شیئر کردے ہوندے نیں۔ اور کل حیاتی بھلے رہے، دنیا اتے ڈلھے رہے، بکھ پراہنی ازلاں توں ٹھنڈے ساڈے چلھے رہے۔ بکھ پراہنی ازلاں توں ٹھنڈے ساڈے چلھے رہے، اور بکھ کفر دی سانجھے دار، دوزخ رستے کھلے رہے۔ ماں بولی دے وارث ویکھو، وارث شاہ تے بلھے رہے۔ اور جاون والا مڑیا نہ، جاون والا مڑیا نہ، ساڈے بوہے کھلے رہے۔ جاون والا مڑیا نہ، ساڈے بوہے کھلے رہے۔ بے حد شکریہ جناب۔ بھائی محمد ثقلین صاحب، سناؤ، تہاڈی طبیعت صحت کیویں ہے؟ گھر بار، سارا پریوار، سارا خاندان ٹھیک ہے؟ امید ہے کہ بالکل خیریت نال ہوسی۔ جیہڑے ظالم ظلم توں بچدے پئے نیں، بلھے وانگوں نچدے پئے نیں۔ جیہڑے ظلم توں بچدے پئے نیں، بلھے وانگوں نچدے پئے نیں۔ شرم حیا دے گہنے کڑیے، تینوں ڈاڈھے جچدے پئے نیں۔ شرم حیا دے گہنے کڑیے، تینوں ڈاڈھے جچدے پئے نیں۔ جتھے میرا دل ٹٹیا سی، اوتھے ذرے کچ دے پئے نیں۔ جتھے میرا دل ٹٹیا سی، اوتھے ذرے کچ دے پئے نیں۔ اور اج ہتھاں وچ مہندی دی تھاں رنگ لہو دے رچدے پئے نیں۔ غزلاں دے اس بانبڑ اندر درد اساڈے مچدے پئے نیں، درد اساڈے مچدے۔ اچھا جناب، کافی لوکاں دا انتظار وی ہے، جیہدے وچ باجی صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب اور دیگر جتنے کہ احباب ساڈی براڈ دا حصہ بندے نیں، ساریاں دا جناب سانوں انتظار ہے کہ براڈ تے آ جاندے نیں اور فیر گلاں باتاں ساڈیاں، کیونکہ ہر بندے نوں پتہ ہے کہ ہو سکدا ہے کہ براڈ رات 9 وجے جناب آوے، لیکن ایہدا اسی ٹائم بدل دتا ہے، 8 وجے the time کر دتا، کیونکہ اگر راتاں چھوٹیاں ہوندیاں جا رہیاں نیں اور اپنی اپنی لوکاں نے نیند وی کرنی ہوندی ہے اور جیہڑا ٹائم فری ہوندا ہے، چلو اوہ سانوں عطا کرن گے، گلاں باتاں ساڈیاں ہو گئیاں کرن گیاں ایتھے بیٹھ کے۔ پنجابی وسیب الحمدللہ اپنا واچ ٹائم پورا کرن دی منزل دی طرف گامزن ہے۔ اصل طور تے ہے انج کہ پرانا چینل ہو چکا ہے، جتنا واچ ٹائم اسی اکٹھا کرنا ہے، اس توں ادھا واچ ٹائم یوٹیوب ڈیلیٹ کر دیندی، کٹ دیندی، اور ادھا واچ ٹائم سانوں اکاؤنٹ ہو جاندا ہے۔ اس واسطے شاید اتنا عرصہ لگ گیا ہے ایہنوں جناب واچ ٹائم پورا کردیاں۔ لیکن اک واری واچ ٹائم پورا ہو جاوے جناب، میرا بڑا خواب ہے مونیٹائز ایہنوں کرنا اور ایہنوں وائرل کرنا، ایہہ جناب بڑا وڈا خواب ہے۔ 6 سال توں مسلسل محنت ہو رہی ہے اس تے۔ کتھے چلے گئے جناب سارے لوک؟ اک بندہ مینوں شو ہو رہیا، باقی لوک چلے گئے نیں میرا خیال ہے۔ اچھا جناب، جدوں میرے دوست تشریف لے کے نہیں آندے، یقین کرو بولن کن کوئی دل ہی نہیں کردا کہ کدے سامنے۔ بہرحال براڈ نے اپنا ٹائم پورا کرنا ہے۔ اسی جناب براڈ تے اتنی دیر رکنا ہے جتنی دیر ہمیشہ اسی براڈ کر کے جانے آں، مطلب 1 گھنٹے واسطے ضرور رکنا اے۔ اور بندے کنج انجان نیں سارے، دو پل دے مہمان نیں سارے، اک دوجے نوں ڈنگی جاون، فیر وی کہن انسان نیں سارے۔ اک دوجے نوں ڈنگی جاون، فیر وی کہن انسان نیں سارے۔ اور وقت پوے تاں دنیا والے بھل جاندے احسان نیں سارے۔ ہم براڈ پہ ہیں جی، تہاڈا بے پناہ شکریہ۔ وقت پوے تے دنیا والے بھل جاندے احسان نیں سارے۔ بدکاری دا سبق پڑھاون، دوزخ دا سامان نیں سارے۔ کتھوں جا کے چانن لبھاں، کتھوں جا کے چانن لبھاں، مکے اج نشان نیں سارے۔ جیہڑے رب نے حکم اتارے، لکھے وچ قرآن نیں سارے۔ جیہڑے رب نے حکم اتارے، لکھے وچ قرآن نیں سارے۔ اور شعر ویکھیا اے، دو چار شعر مزید وی پیش کرنا چاہ رہیا کہ اوکھا پینڈا کر چلے آں، ہن تے واپس گھر چلے آں۔ اور روز دیہاڑے مر نہیں ہوندا، ہکو واری مر چلے آں۔ روز دیہاڑے مر نہیں ہوندا، ہکو واری مر چلے آں۔ لوکاں جگ جہنم کیتا، خبرے کی کی جر چلے آں۔ لوکاں جگ جہنم کیتا، خبرے کی کی جر چلے آں۔ یاراں توں اکتا کے واپس فیر اج اوہدے در چلے آں۔ اور دنیا والی بازی مولا، بن کھیڈے ہی ہر چلے آں۔ دنیا والی بازی مولا، بن کھیڈے ہی ہر چلے آں۔ اور سوہنیا ربا کنا نساں، تھک گیا واں کیویں دساں۔ جندڑی سمجھوں باہر ہے مولا، پل پل روواں پل پل ہساں۔ اور ساہمے میرے یار کھڑے نیں، کنج میں تیر کمانی کساں۔ میتھوں خلقت راضی ہووے، لوکاں دے میں دل وچ وساں۔ تیری رحمت وانگ سمندر، مک جاون ایہہ ساریاں تساں۔ تیری رحمت نال سمندر، مک جاون ایہہ ساریاں تساں۔ جناب، بے حد شکریہ۔ کیہڑے کیہڑے لوک جناب ساڈے نال براڈ تے نیں اور جناب براڈ اگے کیوں نہیں جا رہی، مینوں ایہدی کوئی وی سمجھ نہیں آ رہی۔ ہر روز اک ہی گل سوچ کے آئی دا اے کہ اج براڈ بہت زیادہ اگے جائے گی، لیکن اوہدے برعکس ہی ہوندا اے کہ جناب جدوں وی ایہہ سوچ کے آئی دا اے کہ براڈ تے کافی لوکاں دا جم غفیر ہو جانا اے، کافی لوکاں نے تشریف لے کے آ جانا اے، لیکن اوسے طریقے ہی ہوندا اے کہ براڈ اگے نہیں جاندی۔ بہرحال، پہلے میں براڈ آن کیتی سی، وعلیکم السلام، پہلے آن کیتی سی جناب براڈ، اوہتے کوئی نہ ہو سکیا۔ ہاں جی جناب، ٹکریا تینوں راہ چ کتے؟ ہاں جی۔ ہاں۔ گھرے واں۔ اچھا، میں اگے گیا، مینوں نہیں ٹکریا، فون وی کتے نہیں جایا۔ مڑ اوہنوں ٹکردا، اوہنوں آکھ اوہنوں پیسے پھڑا کے اوہنوں موبائل نہ پا۔ وگیا جا۔ اوہ تاں اندر وڑ۔ اوہنوں باہروں سد مار لویں، یوسف نوں آکھیں اوہنوں سد چا مارے۔ اوہنوں اپنے بابے کولوں کم کرو، پیسے لے۔ ہاں؟ اوہدے کول لگا تاں جا۔ ہاں، میں براڈ توں فری ہوندا۔ کوئی نہیں، صبح صبح لے جاواں۔ چوک وچ بیٹھا میں، کوئی سمجھ نہیں آ۔ صبح لے لویں اس ٹائم، 1:30 بجے۔ کل پنج اگے وچ چون چھوڑدا تے دوئے مڑ دے۔ کل لے لویں میرے کول جیہڑے لینے ہون۔ 5000 تے کل۔ جناب، کی کہہ رہے ہو تسی؟ مینوں تہاڈی سمجھ نہیں آئی جی۔ محمد خان کی آواز آ رہی ہے، تار ٹھیک کروا۔ کروائے، کروائے۔ کی آہندے پئے او ثقلین صاحب، تسی کی آکھ رہے او، تار ٹھیک کروائے؟ او محمد خان آ گیا، میرے کول کوئی پیسے دی ضرورت ہے ایہدی وجہ توں۔ اچھا۔ تار کی ٹھیک کرواوے؟ اوئے، رات نوں مکھیاں کی کردیاں بیٹھیاں؟ رات نوں ہی مکھیاں نیں۔ ایہہ ویکھو، بندر بیٹھا تے مکھی۔ مچھر نہیں ٹکن پئے۔ تہاڈے کول وی مچھر ہونے نیں بہت زیادہ، میرا خیال ہے۔ ساڈے کول مچھراں دا بڑا بھرمار ہے۔ ساڈے کول مچھراں دی بڑی بھرمار ہے۔ تہاڈے کول وی ہونے نیں مچھر یا مکھیاں ہونیاں نیں، صاف ظاہر ہے۔ گرمی پے چکی ہے اور مچھراں توں وی بچو۔ جی، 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 ہس رہے ہو، ہسدے رہو۔ کی گل پئے کردے سی؟ محمد خان آ کے سارا جناب ذوق ستیاناس کر دتا۔ کی گل بات ساڈی چل رہی ہے؟ ثقلین صاحب سناؤ، تہاڈے پاسے موسم کیویں؟ فل گرمی پے گئی؟ ساڈے کول تے جناب گرمی پے گئی ہے، اور اگر اک دو دن اسے طریقے دھپ مزید رہی تے گرمی دے وچ اضافہ ہو سکدا، لوگاں نوں پسینے آنے شروع ہو سکدے نیں۔ ماشاءاللہ، ہمارے پاس تو مچھروں کی فل آبادی ہے۔ اچھا، ساڈے کول مچھر بہت ہے۔ ایڈا ایڈا ٹھلا مچھر جیہڑا نا مچھر اخیر کردا پیا۔ تے جناب، ہر شے دا اپنا اپنا اک ویلا ہوندا ہے۔ مچھر دی عمر جیہڑی ہے نا، ایہہ غالباً ہفتے توں وی گھٹ ہے۔ ہفتے دے وچ ایہنے پیدا وی ہونا ہے، وڈا وی ہونا، جوان وی ہونا، لوگاں دا خون وی پینا، مرنا وی ہے۔ ہفتہ اک ایہدے کول عمر ہے۔ اور جناب، درخت جیہڑے نیں، انہاں دی عمر وی اتنی دیر ہی ہوندی، جدوں اللہ دا ذکر چھڈ جاندے نیں، فوراً کٹوا دتے جاندے نیں۔ ہمارے پاس بھی آج بہت گرمی تھی۔ بالکل جی، ثقلین صاحب، تسی سناؤ، اج کم تے تسی کوئی نہ گئے اور کم وی نہیں تسی کر رہے، خیریت تے ہے؟ اج گھر ہی ستے رہ گئے، کم ملیا نہیں یا کم تے گئے نہیں ہو؟ بہرحال، آپاں شعر و شاعری کر رہے سے تے میں شعر وی شامل کرنا تہاڈے نال، نال نال گلاں وی چلدیاں رہسن اور اسی اپنے شعر وی شامل کردے چلاں گے۔ تہاڈا بے پناہ شکریہ، جیہڑے دو چار بندے میرے نال براڈ تے ہو، تہاڈا میں شکر گزار ہاں۔ خیال ٹی وی یوٹیوب چینل دا تھوڑا جیہا خیال کرو۔ اس توں علاوہ اپنا چینل ہے جناب، اوہدے اتے ارننگ ہوندی ہے، لیکن ویوز دا بہت مسئلہ بنیا ہویا ہے۔ تسی تھوڑا جیہا تعاون، فرسٹ محنت بہت زیادہ ہو چکی ہے، لیکن ویوز زیرو جناب نکلیا۔ انج مارے نیں دھکے، رہ گئے ہکے بکے، اوکھا ویلا آیا، چھڈ گئے رشتے سکے۔ اوکھا ویلا آیا، چھڈ گئے رشتے سکے۔ ہار مقدر ہوئی، کم نہ آئے یکے۔ ہار مقدر ہوئی، کم نہ آئے یکے۔ کر کے کھٹی رشوت، کر کے کھٹی رشوت، ٹر گیا ویکھو مکے۔ کر کے کھٹی رشوت، ٹر گیا ویکھو مکے۔ اور کوئی اس نوں آکھو ساڈے ول وی تکے، کوئی اس نوں آکھو ساڈے ول وی تکے۔ بالکل جناب، اسے طریقے ہو رہیا ہے۔ تسی زیادہ تر ویکھ رہے ہو، لوگاں دے حق کھا کے مکے جاون دا کوئی فائدہ نہیں ہوندا۔ لوگاں دے نال معاملات صحیح رکھو، اللہ دی مخلوق نال اگر پیار کردے رہو گے، معاملات صحیح رکھو گے، تے جناب تہانوں زیان کہ زین، ایہہ نام ہے جناب، ساڈے کول تشریف لے کے آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ انشاءاللہ، انشاءاللہ جی، بے حد شکریہ، تسی جناب ساڈی ایہہ براڈ تے تشریف لے کے آئے۔ کیہڑی جگہ توں جناب، ضرور اپنی جگہ وی مینشن کر دینا۔ تہانوں اسی جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ گئے اور سانوں چنگا لگا، اللہ پاک سلامت رکھے۔ کچھ لوگاں دا انتظار ہے، جس دے وچ جناب محمد عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب، محترمہ صغریٰ بتول صاحبہ اور کافی لوگاں دا انتظار وی ہے۔ ساڈے جیہڑے یوٹیوب فیملی دا حصہ نیں، اجے تک تشریف لے کے نہیں آئے۔ بے شک نہ وی آون براڈ تے، لیکن اللہ کرے تے ٹھیک ٹھاک ہون، خوش باش ہون، انہاں نوں کوئی مسئلہ مسائل نہ ہووے۔ انسان دی جیہڑی زندگی ہے نا، ایندا کوئی پتہ نہیں ہوندا، ساہ اک آوے دوسرا، دوسرے دا کوئی بھروسہ نہیں ہوندا، آوے کہ نہ آوے۔ بہرحال، جتنی دیر اس دنیا تے رکنا ہے جناب، اپنے کردار، اپنے اعمال اس طریقے دے رکھو کہ بعد وچ لوگ یاد رکھن۔ اپنی خیر خبر نہ کائی، کریے کنج بھلائیاں۔ اپنی خیر خبر نہ کائی، کریے کنج بھلائیاں۔ اس منزل دا کھوجی، اس منزل دا کھوج پرانا، لمیاں یار جدائیاں۔ اور حرص ہوس دی دھرتی اتے سدھراں ویکھ سجائیاں۔ حق حقوق تے ڈاکے وجن، پیندیاں نت دہائیاں۔ دھرتی بنجر ہون توں پہلاں سن لے جگ دیاں سائیاں۔ دھرتی بنجر ہون توں پہلاں سن لے جگ دیاں سائیاں۔ اچھا جناب فیاض عطاری صاحب، تہاڈیاں جیہڑیاں محبتاں نیں مینوں ہمیشہ یاد رہن گیاں۔ تسی ساڈے نال کافی تعاون فرما رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور جیہڑے لوک ساڈے نال براڈ تے ریگولر نیں، اوہناں دا بے حد شکریہ۔ شعیب بھائی گوجرانوالے دی سرزمین توں آؤندے ہوندے نیں، اج پتہ نہیں کتھے رہ گئے نیں، نہیں آئے وچ میدان دے۔ براڈ دا لوکاں تک پہنچی نہیں ہے یا براڈ دا نوٹیفکیشن نہیں گیا۔ کتنے لوکاں نوں نوٹیفکیشن گیا، اوہ وی ضرور دس دینا، کیونکہ رینڈم لوک آ رہے ہن، نوٹیفکیشن والے لوک کوئی وی نہیں آئے۔ با ادب، با ملاحظہ، ہوشیار جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے میرا چنّ اکھیاں دا۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے وی اسے طریقے اسی لائیو بیٹھ بیٹھ کے واچ ٹائم پورا کیتا سی، اس تے ویوز دا بہت مسئلہ بنیا ہویا۔ اور پنجابی وسیب دا we watch time پورا کر رہے ہاں بڑے مشکل دے نال۔ ایہدا وی جیہڑا واچ ٹائم the مسئلہ ہے، اوہ جناب سانوں درپیش ہے اور تساں دوستاں دے تعاون نال واچ ٹائم پورا ہونا ہے۔ اس تے ولاگ وی اپلوڈ کری دے نیں۔ لگتا ہے کسی کے نوٹیفکیشن نہیں گیا۔ اگر تسی اجازت دیو، میں اک واری براڈ بند کر کے دوبارہ براڈ تے آون دی کوشش کرنا، ہو سکدا دوبارہ نوٹیفکیشن جاوے۔ ایہہ 20 منٹ دی براڈ ہو گئی یا کہ اسے نوں جاری رکھیے جناب، تسی ضرور دس دینا۔ اسے نوں جاری رکھیے یا کہ بند کر کے دوبارہ براڈ تے آنا چاہیدا، تسی دس دینا مینوں۔ اگر اسے نوں جاری رکھنا تے فیر ٹھیک ہے، تے جاری و ساری ہے۔ اگر بند کر کے دوبارہ آنا تے اوہ وی تسی سانوں مشورہ دے دیو، آکھدے نیں مشورہ ضروری ہوندا ہے۔ عزت غیرت گئی اے رل، اج ویکھ تے سہی۔ ہر بندہ اے عقلِ کل۔ بالکل، ایسا ہی کر لیں۔ میں اک واری بند کر کے دوبارہ آواں۔ محمد ثقلین صاحب، کی فرما رہے ہو؟ میں اک واری براڈ بند کر کے دوبارہ براڈ آن کراں، ہو سکدا تہاڈے تک نوٹیفکیشن گیا سی بھائی محمد ثقلین صاحب، ضرور دس دینا۔ براڈ بند کر کے فیر شروع کریں۔ تہاڈے کول نوٹیفکیشن گیا ہے کہ نہیں گیا؟ محمد ثقلین سیالکوٹی صاحب، تسی دسو، اگر نوٹیفکیشن تہاڈے تک گیا تے فیر آپاں جاری رکھاں گے۔ ٹائم کتنا ہو گیا ہے؟ اجے ٹائم وی رہندا ہے نا، کیونکہ 9 وجے لوکاں دے دماغ وچ ہے کہ 9 وجے براڈ آندی ہوندی، اس واسطے ٹائم اجے کچھ نہ کچھ رہندا ہے، جس دی وجہ نال لوک شاید توجہ اپنے دوست نہیں کر رہے اور اوہناں تک شاید نوٹیفکیشن نہیں گیا، کیونکہ یوٹیوب دی ویڈیو دا یا براڈ دا جدوں وی ٹائم بدلو گے، فیر نوٹیفکیشن وی بدلیا جائے گا۔ ہن ایہدے واسطے ساڈی جیہڑی یوٹیوب دی براڈ ہوئے گی، تاں نوٹیفکیشن 8 وجے ہی یوٹیوب بھیجے گا، رات 8 وجے۔ اور دن نوں جیہڑا ہے، ہاں محمد خان۔ ہانی بھائیا گیڑے دیندا۔ ہن اس کی آکھیا؟ ہانی نہیں دیندا، اڑیکے نے کرنا۔ ہاں۔ ہن میں اوہنوں آکھیا، محمد علی بیٹھا، اوہدے کول آ۔ اچھا۔ یا اوہنوں فون دے چا، میں اوہدے کول بندے لبھن والا بن سکدا سی۔ فیر؟ تے اکھے نہیں، نہیں، 10 تاریخ تائیں یا 15 تاریخ تک میں تینوں پیسے دینا، تے جاؤ۔ میں آکھیا، توں محمد علی نال گل کر لے۔ نہیں، نہیں، میں اوہدے نہیں جاندا۔ میں کہیا، توں اوہدا فون ہی نہیں چکدا پیا۔ ہن اوہ گھر بیٹھا، پیو وی اوہدا گھرے بیٹھا دکان تے۔ پیو کیا آکھیا؟ پیو اوہدے تاں آکھیا بھائی، کوئی نہیں کرے، میں تاں ودا کرے۔ تیرے متھے نہیں لگا؟ متھے لگا میرے، گل بتاں۔ توں صبح میرے کول پیسے آ کے لے جائیں، باقی میں جاناں کون ہویا۔ اوہ یار، گیڑے یار دتی جاندا۔ توں اوہنوں چھڈ دے، توں صبح پیسے میرے میں اوہنوں آکھیا جی، اوہنوں موبائل دے چا، میں اوہدے کول لواں پیسے۔ اکھے نہیں جی، موبائل میں نہیں دیندا، فلانا ٹھیک۔ فیر واقعہ اوہدے کول کھوہنا پوسی۔ میں اوہدے کول کھوساں، توں میرے کول صبح پیسے لے جائیں 1:30، 2 وجے، ٹھیک ہے نا؟ باقی میں جاناں تے مڑ ہو جانے میں۔ اچھا، براڈ بند کر کے فیر شروع کر لیں جناب، میں بند کر کے دوبارہ شروع کرنا۔